اللہ دے سپرد کرنے ہیں. رب سانو اپنی حفظ و امان اندر للے. آمین کہہ دیو. پھر کہہ دیو آمین. میں گزارش کر رہا ہوں اللہ پاک دیاں پناواں اللہ پاک دیاں ضمانتاں. جیڑا بندہ اللہ پاک دیاں ضمانتاں طلب کر لیندا ہے وہ بندہ خدا دی قسم دنیا اندر بھی کامیاب تے رب آخرت نو بھی کامیاب ہے. صاحب دل نے بڑیاں کمال گلاں کیتیاں نے. سانو تیریاں پناواں دی لوڑ مالکا ملی بیٹھا ہے شیطان ہر موڑ مالکا. یا اللہ سانو محفوظ فرما لے. اے اگے 14 آری فروی ویلنٹائن ڈے محبت ایک دوجہ نو پھول دیو. خدا دی قسم اے بے حیائی دا دن ہے. شیطان ہاتھ کنڈے لا کے بیٹھا. یا اللہ سانو شیطانی کماں تو بچا لے تے شیطان دیاں شرارتوں تو بچا لے. اچھی آمین کہو. سانو تیریاں پناواں دی لوڑ مالکا ملی بیٹھا اے شیطان ہر موڑ مالکا ملی بیٹھا اے شیطان ہر موڑ مالکا. سانو پالنا ہے تو کیویں جاواں در چھڈ کے. پالن والا کون ہے؟ سانو پالنا ہے تو کیویں جاواں در چھڈ کے. تیرے بوئے بچ بیٹھا میں لکیراں کڈ کے. دیواں اکھیاں چوں پانی میں نچوڑ مالکا ملی بیٹھا ہے شیطان ہر موڑ مالکا. سانو تیریاں پناواں دی لوڑ مالکا ملی بیٹھا ہے شیطان ہر موڑ مالکا. ساڈا مالک تے خالق تو عرش والیا ساڈا داتا تے رازق تو عرش والیا. ساڈا جوڑیا تو ایک ایک جوڑ مالکا ملی بیٹھا ہے شیطان ہر موڑ مالکا. سانو تیریاں پناواں دی لوڑ مالکا ملی بیٹھا ہے شیطان ہر موڑ مالکا. ساڈی معاف تو ہر ایک خطا کر دے. سانو جنت دے ٹکٹ عطا کر دے. آمین کہو. ساڈی معاف تو ہر ایک خطا کر دے. سانو جنت دے ٹکٹ عطا کر دے. تیرے خزانے اچ کیڑی کوئی تھوڑ مالکا ملی بیٹھا ہے شیطان ہر موڑ مالکا. سانو تیریاں پناواں دی لوڑ مالکا ملی بیٹھا ہے شیطان ہر موڑ مالکا. حضرت یوسف علیہ السلام نے کیا کہا معاذ اللہ. اللہ دی پناہ اللہ